وحدت دے دریاؤں کھریاں گلاں کھریاں چالاں دامن پاک دے آؤں اے کھریاں کھریاں چالاں دامن پاک دے آؤں اے کھریاں دے لڑے قربان نبی صاحب فرمائے اے کھریاں دے لڑے لگا لاڑ لگا میں بھی کھوٹا آپ جہانوں شالا کھوٹ میرے نوک جن دائم شرم شالا کھوٹ میرے نوک جن دائم شرم پردہ پوشی کم فقر دایا پردہ پوشی کم فقر دا کرسن اللہ پاوے صدا امید محمد بخشا زور دل وچ پاوے ہو صدا امید محمد بخشا زور دل وچ پاوے آسا بندنا خالی جان آسا بندنا آسا بندنا خالی جاون ستیاں دے درباروں ایتھے اوتھے دوئی جہانی ایتھے اوتھے دوئی جہانی کرم منگا سرکاروں ایتھے اوتھے دوئی جہانی کرم منگا سرکاروں یہاں فرماتے ہیں میرے دنائت کی ہوئی ہے میرے مرشد دی توجہ فرمائے ہو ایک محبت اللہ کو سبحان اللہ کسے کسے تھی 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 کسے کزر لے آسوں شہر کلام سخن دی بخشش مینو مرشد پاسوں شہر کلام
سخن دی بخشش مینو مرشد پاسوں ایک کو سخن نہ اور تمامی ایک کو سخن نہ اور تمامی جانے اچھا جی سور چینج کر لینی ایک بار محمد راہ کو آج میں جواری سے بھی لگا میں بیٹھ پہ آگے میں رکھ رہا بسم اللہ کو سخنا نا اور تمامی جو نعمت میں پائی اسے مرد سچے دا صدقہ اپنی نہیں کمائی کاش کاش جتنا قدر نہ میرا خاش خاش جتنا قدر نہ میرا اس نو سب وڈیائیاں میں گلیاں دا روڑا کوڑا محل چڑا یا سائیاں تے سائیاں رب سائیاں رب وڈیائیاں دیوے جس میرا ہاتھ پھڑیا عاجز رڑدا ڈبدا جاندا بیڑی تیری چڑیا تے اس بیڑی دا اس بیڑی دا پورے ہمیشہ انشاءاللہ صحیح سلامت دنیا اتے موجاں مانے سکھی روز قیامت آردم رے ملا سرے تے رکھے یار گردابوں پار چڑھاوے پورے ساڈا بچیے سب عذابوں تے سر ساڈے پر اوے ہمیشہ مہرے دی دا سایہ پاون سب پیارے اس دے یمن برکت پایا بھائی آتے ہیں تو مشہور شیرن چوڑنے سے آتی ہے گلا میرا خراب ہو گیا تو معذرت چھوڑ دینا چاہیے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ،
تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت حضور میاں محمد بخش رومی کشمیر حضور میاں محمد بخش رومی کشمیر آستانہ عالیہ حافظ حافظ قادر بخش صاحب آستانہ عالیہ حافظ قادر بخش صاحب آستانہ عالیہ حافظ کرمداد صاحب احباب اپنی اپنی جگہ تشریف رکھو کلام راستے گزارش کروں گا گجرات تو ساڑھے مہمان محمد صدیق صاحب آپ تشریف لے آمدے نے اور عارف کھڑی رومی کشمیر میاں محمد بخش صاحب رحمت اللہ تعالی علیہ انہوں دا کلام پیش فرماندے نے محمد صدیق صاحب فرام گجرات